السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال الله تبارك وتعالى في كلام المجيد وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى كما باركت على إبراهيم وعلى
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم ألهمني رشدي وأعذني من شر نفسی۔ حضرات گرامی قدر، گزشتہ خطبہ جمعۃ المبارک مسلمان اور مومن بندے دا انتہائی خطرناک دشمن شیطان اور اس دے ہتھ کنڈے اس حوالے نال چند گزارشات بیان ہوئیاں۔ اللہ تبارک و تعالی اسلام اور اہل اسلام دی حفاظت فرمائے۔ ایمان دے دو حصے نے، ایک شکر ہے اور ایک صبر ہے۔ مومن مسلمان بندے تھے جس وقت اللہ تبارک و تعالی اپنی رحمت کر کے کوئی انعام نال نواز دے نے، مومن شکر کردہ ہے، اور اگر بندہ مومن تے کوئی دکھ مصیبت پریشانی آ جائے پھر صبر کردہ ہے۔ اور حضور نبی کریم جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ عجباً لامر المومن، مومن دا معاملہ بڑا ہی عجیب ہے۔ فرمایا کہ مومن بندے نو اگر ان اصابت و سراء، اگر مومن بندے نو کوئی خوشی ملے، کوئی انعام ملے، اللہ والوں کوئی نعمت ملے، شکرا او شکر کردہ ہے اور اللہ تبارک و تعالی دی خیر نو پا لیندہ ہے شکر کر کے۔ وَإِنْ أَصَابَتْ ضَرَّاءُ، اگر مومن بندے نو تکلیف پہنچے، دکھ پہنچے، صبرا او صبر کردہ ہے، پھر بھی خیر نو پا لیندہ ہے، اللہ تبارک و تعالی نو راضی کر لیندہ ہے۔ شکر دی صورت دے اندر، صبر دی صورت دے اندر، اور ایمان دے دو ہی حصے نے، شکر ہے یا صبر ہے۔ اور دنیا کے نات اندر ہر انسان دا واسطہ ان دو حصیاں نال، ان دو پہلوؤں نال ضرور پیندا ہے۔ یا تے انسان نعمتاں اندر ہے، انعامات اندر ہے، دنیا دی زندگی دے عیش و آرام اندر ہے، سکون اندر ہے، شکر کردہ ہے، یا انسان تنگی اندر ہے، پریشانی اندر ہے اور صبر کردہ ہے۔ دعا معاملہ دے اندر مومن مسلمان بندے واسطے خیر ہی خیر ہے۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر شکر دے حوالے نال، شکر دی اہمیت، فضیلت اور ناشکری دے نقصان چند گزارشات بیان کرن دی کوشش کراں گا۔ قیامت والے دن اللہ تبارک و تعالی تواڈے اور میرے کولوں شکر دے حوالے نال سوال کرن گے، پوچھیا جائے گا کہ آیا تو شکر کیتا ہے یا نہ شکری کیتی۔ سرور کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ابو ہریرہ راوی نے فرماندے نے کہ آپ
اپنے ایک پروانے ایک صحابی رسول جناب ابو الہیثم انصاری رضی اللہ تعالی عنہ انہاں دے باغ اندر تشریف لے گئے. انہاں دا کھجوراں دا باغ ہے. انہاں دے گھر والے موجود نے, ابو الہیثم موجود نہیں. سوال کیتا, پوچھیا تو اطلاع ملی کہ ابو الہیثم مشکیزے اندر پانی بھرن گئے نے, آن ہی والے نے. بس نبی علیہ السلام تشریف فرما ہوئے اور آپ دے نال چند صحابہ بھی. تھوڑی دیر گزری, ابو الہیثم تشریف لائے, پانی رکھیا اور حضور دے نال فوراً چمٹ گئے اور آپ نال ملاقات کرن لگے خوشی دے مارے, اور کہنے لگے لبیک و سعدیک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. آپ کا آنا مبارک ہو, میں حاضر یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. ملنے کے بعد ابو الہیثم باغ میں چلے گئے اور کھجوروں کا ایک بہت بڑا گچھا وہ ساتھ لائے. جب نبی پاک کے سامنے پیش کیا, آپ نے فرمایا ابو الہیثم کچھ چند کھجوریں لاتا توڑ کر پورا گچھا توڑ کے لے آیا ہے. ابو الہیثم کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم, میں چاہتا ہوں کہ اس گچھے سے جس جس جگہ سے جو جو آپ کو کھجور پسند آئے آپ خود اپنے ہاتھوں سے توڑ کر نوش فرمائیں. 7 مشکیزے کا ٹھنڈا پانی پیش کیا. حضور تناول فرما رہے ہیں کھجوریں اور پانی پی رہے ہیں. ساتھ آپ نے ارشاد فرمایا صحابہ کرام, قیامت والے دن ٹھنڈے سائے کے بارے میں سوال کیا جائے گا, اور قیامت والے دن ماء بارد ٹھنڈے پانی کے بارے میں بھی سوال کیا جائے گا. اور جو ہم کھجوریں کھا رہے ہیں قیامت والے دن ان کے بارے میں بھی سوال کیا جائے گا کہ تم نے ان کا حق ادا کیا یا نہیں, شکر کیا یا نہیں. ایک اور حدیث میں آپ نے تھوڑی سی وضاحت فرمائی. حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ قیامت والے دن بندہ جس سواری پر سوار ہوتا ہے, گھوڑا یا گاڑی یا کوئی بھی سواری اس کے پاس موجود ہے, اس کے بارے میں بھی سوال کیا جائے گا کہ تو نے اس کا شکر ادا کیا یا نہیں جو میں نے تجھ کو سواری ادا کی. اور اسی طرح صحت کے بارے میں, جسم کے بارے میں, گھر کے بارے میں, جو جو نعمت انسان کے پاس موجود ہے اس کا شکر کرنا انتہائی لازم اور ضروری ہے. اور قیامت والے دن شکر کے بارے میں سوال کیا جائے گا. آگے چلتے ہیں. سب سے پہلی بات یہ ہے کہ ہمیں اللہ کی نعمتوں کو یاد کرنا چاہیے, اللہ کی نعمتوں کو ذہن نشین کرنا چاہیے, یاد کرنا چاہیے, گننا نہیں چاہیے. کیونکہ رب نے قرآن میں فرمایا وَإِن تَعُدُّوا نعمت اللہ لا تحصوها, کہ اگر میری نعمتوں کو شمار کرنا چاہو, گننا چاہو, تم گنتی کر سکتے نہیں. یاد کرنا چاہیے, غور کرنا چاہیے رب کی نعمتوں پر. اور قرآن پاک میں سورہ رحمان میں اللہ تبارک و تعالی نے 27 مرتبہ, سورہ رحمان میں رب نے 27 مرتبہ یہ بات بیان فرمائی ہے کہ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ, کہ تم میری کس کس نعمت سے منہ موڑو گے. فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ, یہ 27 مرتبہ سورہ رحمان میں اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا. تو نعمتیں اللہ تبارک و تعالی کے انعام بے شمار ہیں, لیکن ہم ان پر غور نہیں کرتے. ایک عربی سعودی عرب میں بیمار ہوا, ہاسپٹل میں داخل ہوا, اس کو آکسیجن لگا, 24 گھنٹے کے بعد وہ ڈسچارج ہوا ہاسپٹل سے. بل بنا آکسیجن کا $3,000, 3,000 ریال ڈالر بل بنا. وہ زاروں قطار رونا شروع ہو گیا,
ڈاکٹر کہنے لگے کوئی بات نہیں، اگر بل نہیں ہے، پیسے نہیں ہے، ریال نہیں ہے، درم و دینار ڈالر نہیں ہے، کوئی بات نہیں، چھوڑ دیں، آپ یہ رونا دھونا بند کریں۔ وہ کہنے لگا کہ پیسوں اور درم و دینار ریال ڈالر کی بات نہیں ہے، وہ میرے پاس موجود ہیں، تو پھر روتا کیوں ہے؟ کہنے لگا میں رو اس لیے رہا ہوں کہ تم نے مجھ سے 24 گھنٹے میرا سانس چلانے کے لیے، آکسیجن دینے کے لیے 3000 ریال کا مطالبہ کیا ہے۔ میں حیران ہوں اس اللہ کی قدرت پر جس نے میری عمر 40 45 50 سال ہو گئی ہے، بغیر کسی بل کے میں سانس لے رہا ہوں۔ اگر بل آتا، پیسے دے کر، ٹیکس دے کر سانس لیا جاتا تو ہر انسان کے لیے کتنا مشکل ہوتا۔ یہ رب کا کتنا احسان ہے۔ اور آپ دیکھیں اپنے جسم کے اندر ایک ایک نعمت، ایک ایک جو ہمارا عضو ہے، اگر اس کا ہم شکر ادا کرنا چاہیں تو ہم شکر ادا نہیں کر سکتے۔ اگر بات سمجھ نہیں آئی، گردوں کا جو مسئلہ ہے، وہ جو نظام اللہ تبارک و تعالیٰ نے بنایا ہے انسان کے اندر، خون الگ، پخانہ الگ، یہ جو گردوں کا سسٹم ہے، اللہ تبارک و تعالیٰ جو اس عارضے میں مبتلا ہیں ان کو شفا عطا فرمائے۔ ہفتے میں 2 دفعہ 3 دفعہ جو بندے اپنے گردے واش کرواتے ہیں، آپ کبھی ان کے پاس بیٹھیں وہ کس تکلیف سے گزرتے ہیں۔ اور جتنی بھی نعمتیں ہیں، آنکھ کی نعمت ہے، آنکھ اللہ تبارک و تعالیٰ نے جو عطا فرمائی ہے، اس کی قدر و قیمت کسی اندھے سے پوچھیں کہ یہ رب کا کتنا بڑا احسان ہے۔ تو اللہ تبارک و تعالیٰ کا شکر ادا کرنا چاہیے ان تمام نعمتوں پر، ناشکری نہیں کرنی چاہیے۔ اور آپ سوچیں گے کہ ہم تو شکر ادا کرتے ہیں، ہم تو کہتے ہیں الحمدللہ۔ آپ یہ بات یاد رکھیں، شکر کی کئی اقسام ہیں، زبان سے شکر، دل سے شکر، اور اعمال سے، نیک اعمال کر کے شکر۔ جو شخص ذکر اذکار نہیں کرتا، قرآن نہیں پڑھتا، اس نے اپنی زبان کا حق اور شکریہ ادا نہیں کیا۔ جو انسان اپنی آنکھوں سے قرآن دیکھتا نہیں یا اللہ کی نعمتوں کو دیکھتا نہیں، سروے نہیں کرتا، اور ان کو دیکھ کر اس کے دل کے اندر شکر پیدا نہیں ہوتا اور غلط جگہ پر اپنی آنکھ کو، اپنی زبان کو استعمال کرتا ہے، اس نے اللہ کا شکریہ ادا نہیں کیا۔ اور اللہ تبارک و تعالیٰ کی تو بے شمار نعمتیں ہیں۔ حضور نبی کریم جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جب تم آپس میں کوئی لین دین، کوئی ایک دوسرے پر نیکی کرو، آپس میں بھی ایک دوسرے کا شکریہ ادا کیا کرو۔ اور آپ نے فرمایا من لم یشکر الناس لم یشکر اللہ، جو لوگوں کا شکریہ نہیں ادا کرتا، وہ وقت آتا ہے ایسا بن جاتا ہے کہ وہ اللہ کا بھی شکریہ ادا نہیں کرتا۔ تو لہذا یہ جو نعمتیں ہیں ان پر غور کریں۔ یہ چاند، یہ سورج، یہ ستارے، یہ آسمان کا نظام، آسمان سے بارش کا برسنا، زمین جو ہے کھیتیاں، ان کا پھلوں کو اگانا، سبزیوں کو اگانا، جناب یہ طرح طرح کے لوازمات، یہ تمام اللہ کی نعمتیں ہیں جن پر ہم نے کبھی غور نہیں کیا۔ آپ دیکھیں یہ جو گندم کا سسٹم ہے، نظام ہے، جو ہم روٹی کھاتے ہیں، یہ نوالا بننے تک، ہمارے منہ میں پہنچنے تک کتنے مراحل سے گزر کر آتی ہے، اور اس کو کون گزارتا ہے، کون اگاتا ہے، کون بالیاں بناتا ہے، ان بالیوں اور سٹوں کے اندر کون دانے بھرتا ہے، اور وہ کون ہے جو اس کو آٹے کی صورت میں ہمارے سامنے پیش کر دیتا ہے، وہ رب ذوالجلال ہے۔ اور ہم شکریہ نہیں ادا کرتے۔ اور ایک صحیح حدیث کے اندر سرور کائنات نبی رحمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جو شخص ہر لقمے پر اللہ کا شکر ادا کرتا ہے، الحمدللہ کہتا ہے، ہر لقمے پر، ہر لقمے پر، لقمہ توڑا، منہ میں ڈالا، الحمدللہ، پانی پیتا ہے اور ہر پانی کے گھونٹ پر الحمدللہ کہتا ہے،
نبی پاک فرماتے ہیں اللہ تبارک و تعالی ایسے بندے سے راضی ہو جاتے ہیں، خوش ہو جاتے ہیں جو بندہ شکر ادا کرتا ہے۔ اور اللہ تبارک و تعالی نے یہ انبیاء کا وصف ہے، یہ انبیاء کا شیوا ہے، یہ انبیاء کی صفت ہے کہ وہ اپنے رب کا شکر ادا کرتے، انبیاء بھی شکر ادا کرتے۔ اور اللہ تبارک و تعالی نے اعلان فرمایا، یہ جناب سیدنا ابراہیم علیہ السلام ہیں، ان کے بارے میں اللہ تبارک و تعالی نے فرمایا ان ابراہیم کان امتاً قانتاً للہ حنیفاً ولم یک من المشرکین شاکراً لانعمہ۔ اللہ تبارک و تعالیٰ فرماندے نے جناب ابراہیم علیہ السلام کلے پوری امت سن، کلے پوری جماعت سن، وَلَمْ يَكُ مِنَ الْمُشْرِكِينَ، انہاں اللہ تبارک و تعالیٰ دے نال شرک نہیں کیتا، کسے نو رب دے نال شریک نہیں ٹھہرایا۔ اللہ تبارک و تعالیٰ فرماندے نے ایک وقت آیا کہ جناب ابراہیم علیہ السلام بڑھاپے دی عمر دے اندر نے، بالکل کمزور نے، بڑھاپے دی عمر دے اندر نے۔ اللہ پاک فرماندے نے جناب ابراہیم نے ساڈے کولوں سوال کیتا، اولاد دا سوال کیتا۔ اللہ فرماندے نے میں اسماعیل بھی عطا کیتا، اسحاق بھی عطا کیتا۔ تے جناب ابراہیم پتہ کی فرماندے نے الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء۔ ابراہیم نبی فرماندے نے اللہ تیرا شکر ہے، الحمدللہ۔ اے نہیں آگے بڑیاں دوائیاں کھا دیاں، بڑے چکر لگائے، فلاں جگہ تے گئے، فلاں در تے گئے، فلاں دربار تے گئے، فلاں آستانے تے گئے، فلاں محنت کیتی، فلاں بندے نال مشورہ کیتا، فلاں بندے کول دوائی لئی، فلاں بندے کول نسخے لے، نہیں۔ حضرت ابراہیم فرماندے نے الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء۔ اللہ تیرا شکر ہے، اے تیریاں رحمتاں نے کہ تو ادوں اولاد عطا کیتی جدوں اولاد دا موسم بھی نہیں، اولاد دا ٹائم بھی نہیں، اولاد دا وقت بھی نہیں۔ میں کمزور ہو گیا، بڑھاپے دی کیفیت اور حالت اندر چلا گیا، میں بھی بوڑھا ہاں، کمزور ہاں، تے میری بیگم بھی کمزوری دی حالت دے اندر، کمزوری دی کیفیت دے اندر، بڑھاپے دی حالت دے اندر۔ اے اللہ اس وقت تو مینوں اولاد عطا کی دی، میں اللہ تیرا شکریہ ادا کرنا۔ پھر رب نے پتہ کی فرمایا، اللہ فرماندے نے اساں بڑھاپے دی حالت دے اندر جناب ابراہیم نو کیوں اولاد عطا کیتی؟ شاکرن لانعمہ، شاکرن لانعمہ۔ اساں جدوں بھی ویکھیا جدوں بھی نعمتاں کیتیاں نے جناب ابراہیم نے ہمیشہ ساڈا شکریہ ادا کیتا ہے، ہمیشہ ساڈا شکر ادا کیتا ہے۔ اللہ فرماندے نے جے میں ابراہیم نبی نو کہا کہ اپنی بیگم تے اپنے بچے نو جنگل دے اندر چھوڑ کے آ جاؤ، سوال نہیں کیتا، تکرار نہیں کیتا، بحث نہیں کیتی، پوچھیا نہیں، سوال نہیں کیتا، جنگل دے اندر بیوی تے بیٹے نو چھوڑ کے آ گئے نے۔ جے اساں ابراہیم نبی نو کہا کہ جناب بیت اللہ تعمیر کرو، پوچھیا نہیں کہ جنگل دے اندر بیت اللہ بنان دی کی وجہ ہے، سوال نہیں کیتا کہ جنگل دے اندر کون آئے گا، کون نماز پڑھے گا، اتے کس طرح آبادی ہوئے گی۔ میں جویں جویں کہندا گیا جناب ابراہیم کردے چلے گئے، تے نال اپنی زبان تے ایکو الفاظ نے الحمدللہ
الحمدللہ۔ حضرت ابراہیم رب دا شکریہ ادا کرنے والے، آئیے ایک اور نبی دا تعارف کروانا چاہنا اور تینوں پیغام دینا چاہنا کہ شکر کرنا کتنا ضروری ہے۔ اپنی زبان تے شکر رکھنا، اپنی زبان نو شکر والی زبان بنانا یہ کتنا ضروری ہے، توجہ کرنا۔ اے اللہ پاک دے پاک پیغمبر نے جناب سیدنا سلیمان علیہ السلام، سیدنا سلیمان علیہ السلام، توجہ کرنا، امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے امتیوں، توجہ کرنا، نبی بھی شکریہ ادا کر رہے ہیں۔ اے سیدنا سلیمان پیغمبر نے علیہ السلام، توجہ کرنا، رب نے انہاں نو نوازے ہے، اللہ پاک نے انہاں تے انعامات کیتے نے۔ کی انعامات نے؟ اللہ تبارک و تعالی نے انہاں نو نبوت بھی عطا فرمائی تے بادشاہت بھی عطا فرمائی۔ اے جنات تے حکمرانی کردے نے، جنات تے حکمرانی کردے نے، جنات جناب سیدنا سلیمان دے ماتحت نے، جنات سیدنا سلیمان دے ماتحت نے تے جناب سلیمان پرندیاں دے نال گفتگو کردے نے۔ پرندوں کے ساتھ گفتگو کرنا، رب نے ان پر یہ فضل کیا، یہ انعام کیا کہ پرندوں کے ساتھ گفتگو کرنا، بولنا، اور جنات ان کے ماتحت ہے، ان کے قبضے میں ہے، جنات ان جنات پر یہ حکومت کرتے ہیں۔ حضرت سلیمان نبی جب یہ اتنی نعمتیں، اتنے فضل، اتنے کرم اور رب کی اتنے رحمتیں دیکھی تو سیدنا سلیمان پتہ کی فرماندے نے، فرماندے نے ھذا من فضل ربی، ھذا من فضل ربی لیبلونی اشکر ام اکفر فمن یشکر۔ توجہ کرنا، حضرت سلیمان نبی فرماتے ہیں ھذا من فضل ربی لیبلونی اشکر ام اکفر ومن شکر فانما یشکر لنفسہ ومن کفر فان ربی غنی کریم۔ حضرت سلیمان نبی فرماندے نے اے میرے اللہ دا فضل ہے، اے میرے اللہ پاک دا فضل ہے تے رب اے نعمتاں دے کے مینوں آزمانا چاہندا ہے، لیبلونی، اللہ مینوں آزمانا چاہندا ہے، اشکر ام اکفر، میں شکر کرنا یا نہ شکری کرنا۔ نعمتاں پاون تو بعد، رحمتاں پاون تو بعد، اللہ پاک دا فضل ہو جان تو بعد، سارا کچھ صحت ملن تو بعد، گھر ملن تو بعد، اولاد ملن تو بعد، حضرت سلیمان نبی فرماندے نے اشکر ام اکفر، میں شکر کرنا یا نافرمانی کرنا۔ اللہ پاک دے پاک نبی جناب سلیمان پیغمبر نے رب دا شکر ادا کیتا، فرماندے نے ھذا من فضل ربی، اے میرے اللہ پاک دا میرے تے فضل ہویا ہے تے نال پتہ کی پیغام دیتا، فرماندے نے فمن شاکر فانما یشکر لنفسی، جڑا بندہ رب دا شکر ادا کردا ہے او دا اپنا ہی فائدہ ہے، فانما یشکر لنفسی، او دا اپنا ہی فائدہ ہے، اپنا ہی فائدہ ہے۔ جڑا بندہ رب دا شکریہ ادا کردا ہے، ومن کفر فان ربی غنی کریم۔ اللہ پاک فرماتے ہیں جڑا بندہ میری نافرمانیاں کردا ہے، جڑا بندہ میری ناشکری کردا ہے، اللہ پاک دی ذات غنی ہے تے معزز بزرگ بے پرواہ ذات ہے، انہوں کسے دا کوئی فرق نہیں پیندا ناشکر بندے دا۔ جڑا بندہ شکر کرے گا او دا اپنا ہی فائدہ ہوئے گا۔ جناب سلیمان نبی بھی اللہ پاک دا شکر ادا کرنے والے، ایک اور پیغمبر نے اللہ پاک دے جناب نوح علیہ السلام انہاں نو آدم ثانی
इंसानी भी आखिया जाता है। हज़रत आदम तो बाद सब तो पहला ज़मीन ते नबी रसूल जो बन के आए हज़रत नूह अलैहिस्सलातु वस्सलाम ने, उन्हां दे बारे अल्लाह तबारक व तआला ने पता की ऐलान फरमाया। अल्लाह फरमाते ने इन्नहु काना अब्दन शकूरा। हज़रत नूह अलैहिस्सलाम दे बारे अल्लाह पाक फरमाते ने नूह पैगंबर मेरा शुक्रगुजार बंदा सी। नूह पैगंबर हर मकाम ते हर वक्त दे अंदर मेरा शुक्रिया अदा करने वाला नबी, सारे रब दा शुक्रिया अदा करने वाले। अगर मैं एक एक दा तज़किरा करा बात लंबी हो जाएगी। हज़रत जनाब इब्राहीम दा जिक्र कीता कि वो अल्लाह दा शुक्र अदा करने वाले। हज़रत जनाब सैयदना सुलेमान नबी दा जिक्र कीता वो रब नू मनाने वाले, अल्लाह दा शुक्र अदा करने वाले। हज़रत जनाब नूह पैगंबर दा जिक्र कीता। आइए मैं जिक्र करा इमामुल अंबिया खतीबुल अंबिया सैयदुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सब तो ज़्यादा शुक्र करने वाले। आप एक दिन पता की दुआ कर देने, आप फरमाते ने रब्बे जाअलनी लका शक्कारन लका ज़क्कारन लका रहाबन। ऐ मेरे अल्लाह, नबी पाक दुआ फरमा रहे ने रब्बे जाअलनी लका शक्कारन, ऐ अल्लाह मैनू सब तो ज़्यादा शुक्र करने वाला बना। लका ज़क्कारन, मैनू सब तो ज़्यादा जिक्र करने वाला बना। लका रहाबन, मैनू सब तो ज़्यादा अपने अल्लाह तो डरने वाला बना। सब तो ज़्यादा शुक्र करने वाले मेरे पैगंबर नबी पाक शुक्र करने वाले। और यही अपनी उम्मत नू पैगाम देता कि शुक्र अदा कीता करो अल्लाह पाक दियां नेमतां ते। आइए गौर करना, हज़रत मुआज़ बिन जबल रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने एक दिन नबी पाक मैनू फरमान लगे ऐ मुआज़ इन्नी ला अहब्बुका, मैनू अल्लाह दी कसम है मैनू तेरे नाल बड़ा प्यार है। हज़रत मुआज़ बिन जबल नू नबी पाक फरमा रहे ने मैनू तेरे नाल बड़ा प्यार है ते मैं तेनू एक नसीहत करना चाहना, वसीयत करना चाहना, पैगाम देना चाहना। जी या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम हुक्म फरमाओ की पैगाम है की नसीहत है। ते नबी पाक फरमाते ने ऐ मुआज़ हर नमाज दे बाद जो नमाज ख़त्म होवे हर नमाज दे बाद ऐ वाला वजीफा कीता कर अल्लाहुम्मा इन्नी अला ज़िक्रिका व शुक्रिका व हुस्न इबादतिका। की माना एदा कई जिक्र वजीफे यकीनन तुसी करदे होने हो, लेकिन जदों जिक्र दा माना ना पता होए, मफहूम ना पता होए, बंदे नू समझ नहीं आती कि मैं की कह रहा, या जिक्र करन दा बंदे नू लुत्फ नहीं आंदा। अल्लाहुम्मा इन्नी अला ज़िक्रिका व शुक्रिका व हुस्न इबादतिका। ऐ अल्लाह मैनू शुक्र करम दे, जिक्र करम दे ते इबादत करम दे मेरी मदद फरमा। ऐ अल्लाह मैं शुक्र करा मेरी मदद फरमा, मैं जिक्र करा तेरा मेरी मदद फरमा। ऐ अल्लाह मैं तेरी बेहतरीन इबादत करा व हुस्न इबादतिका, ते सोहनी इबादत करम दे मेरी मदद फरमा। लेकिन जो मैं पैगाम देना चाहना, पहली वजह की है कि पहला मुआज़ बिन जबल नू पहली नसीहत की है अल्लाहुम्मा इन्नी अला ज़िक्रिका, कि अपने जिक्र ते रब कोलों मदद मंगया कर। जो लोगों मैं पैगाम देना चाहना, सारे नबी शुक्र करने वाले रब दा, आखिर ज़मा पैगंबर भी शुक्र करने वाले। हज़रत आयशा रज़ी अल्लाह तआला अन्हा दी रवायत मारूफ ज़माना रवायत है। हज़रत आयशा रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने कि सारी सारी रात नबी पाक इबादत करते, आप सारी सारी रात क़याम फरमाते। नबी
نبی پاک حتیٰ کہ تورمت قدم آؤ نبی پاک دے قدمہ تے ورم آ جاندہ آپ دے قدمہ تے سوزش آ جاندی نبی پاک دے قدم پاک ناب دے قدم مبارک تے سوزش آ جاندی حضرت عائشہ فرما دیا نے میں ایک دن کہن لگی سونے محبوبہ تو آٹے تے زندگی دے اگلے پچھلے سارے گناہ رب نے معاف فرما دیتے میں پھر اتنا کیوں لمبا قیام اتنی کیوں عبادت تے نبی پاک فرما دے نے عائشہ افلا اکون عبدن شکورا اے عائشہ گناہ تے معاف نے لیکن میں رب دا شکر گزار بندہ بننا چاہنا کہ سب تو زیادہ شکر کرنے والا امام الانبیاء خطیب الانبیاء نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں ہوں ذرا توجہ کرنا جو تانوں پیغام دینا چاہنا صحت ملے تے اللہ دا شکر ادا کیتا کر جے چلدا پھردیں تے شکر ادا کیتا کر کئی لوگ جناب ہسپٹل دے اندر بیڈاں تے بلگ رہنے کئی بیماریاں دے اندر ایسیاں بیماریاں جڑیاں ساڈے پیو دادے نے نہیں سنیاں انہاں بیماریاں دے اندر لوگ مبتلا نے کوئی ہیپاٹائٹس جناب سی دے اندر کوئی بی دے اندر کوئی گردیاں دے مرض دے اندر کوئی دل دی بیماری دے اندر کوئی دماغ دی بیماری دے اندر کوئی اکھاں دی بیماری دے اندر مختلف قسم دے لوگانو جناب عارضے لائق نے یہ رب نے صحت دیتی ہے تے شکر ادا کیتا کر مت پوچھیں گا کہ جناب شکر دا کی طریقہ ہے کہ میں شکر کرا میں تے الحمدللہ ہی کہہ سکتا نا جڑا بندہ بے نماز اوپرلے درجے دا نا شکر ہے بے نماز بندہ باویں لکھ واری کہے الحمدللہ کی مطلب ہے شکر دا معنی اے وے کہ رب نے صحت دیتی ہے تے مسیح تے آیا کر جے رب نے صحت دیتی ہے تے نماز پڑھیا کر بے نماز بندہ نا شکر ہے بے نماز بندہ آئیے لوگوں اللہ پاک نے کی اعلان فرمایا اللہ فرماتے نے وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عذابی لشدید اللہ پاک فرماتے نے بندے ہو یہ میرا شکر ادا کرو گے توجہ کرنا رب نے اس آیت دے اندر کمال کر دیتا ہے رب نے محبت دی اور سمجھان دی اخیر فرما دیتی ہے اللہ فرماتے نے وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ اللہ پاک فرماتے نے بندے یہ میرا شکر ادا کریں گا میں اتنا عطا کراں گا تو گندا تھک جائیں گا لیکن شکرتم لأزیدنکم اللہ پاک فرماتے ہیں جی میرا شکر کریں گا میں اور زیادہ عطا کراں گا وَلَئِن کفرتم یہ میری ناشکری کریں گا یہ میری نافرمانی کریں گا یہ میرے نال بغاوت کریں گا ان عذابی لشدید اللہ پاک فرماتے ہیں بندے پھر میرا عذاب بڑا سخت ہے پھر میری پکڑ بڑی سخت ہے آؤ دوستوں ساتھیوں میں جو پیغام دینا چاہنا اللہ پاک دا شکر ادا کیتا کر ہر وقت رب دا شکر ادا کیتا کر اور کئی بستیاں ایسیاں نے جو ساڑھے تو پہلے گزر چکیاں نے اللہ پاک نے انہاں دا تذکرہ قرآن اندر فرمایا انہاں نے ناشکری کی تھی رب نے انہاں نو صفحہ ہستی تو مٹا دیتا اللہ پاک نے انہاں نو تباہ و برباد کر دیتا آئیے توجہ کرنا اللہ فرماتے نے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا قَرْيَةً كَانَتْ آمِنَةً مُطْمَئِنَّةً يَأْتِيهَا رِزْقُهَا رَغَدًا مِنْ كُلِّ مَكَانٍ فَكَفَرَتْ بِأَنْعُمِ اللَّهِ اللہ پاک فرماتے ہیں ایک بستی دی میں مثال دینا چاہنا میں مثال دے کے سمجھانا چاہنا امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں توجہ کرنا، اللہ پاک فرماتے نے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا قَرْيَةً، اللہ پاک فرماتے نے ایک بستی دی مثال دے کے گل سمجھانا چاہنا، رب سمجھانا چاہتا ہے، ایک سابقہ بستی دی مثال دے کے اللہ پاک فرماتے نے کانت آمنتن مطمئنتن، وہ بستی بڑے امن والی جگہ ہے، وہ بستی بڑے سکون والی جگہ ہے، لوگ بڑے اطمینان نال زندگی بسر کر رہے ہیں۔ اللہ فرماتے نے یاتی ہار رزقھا رغدم من کل مکان، اللہ پاک فرماتے نے اس بستی دے اندر رزق دیاں فراوانیاں نے، ہر بندے جناب روزی روٹی والا، رزق دیاں فراوانیاں نے، یاتی آ رزقھا رغدم من کل مکان، اللہ پاک فرماتے نے ہر جگہ تو انہاں نو رزق آ رہا ہے، رزق دیاں فراوانیاں نے، فکفرت، وقت آیا، وقت گزردا گیا، فکفرت بانعم اللہ، انہاں نے انہاں نعمتاں دی ناشکری کی دی، جڑا ملک تے جڑا با علاقہ تے جڑی بستی تے جڑا شہر اللہ پاک دیاں نعمتاں دا انکار کرے، فکفرت بانعم اللہ، اللہ پاک فرماتے نے انہاں نے ناشکری کی دی، میں نعمتاں دتیاں انہاں نے ناشکری کی دی، رب فرماندا ہے اس بستی دے اندر میں غربت نو داخل کر دیتا، اس بستی دے اندر میں بھوک نو داخل کر دیتا، اس بستی دے اندر میں خوف نو داخل کر دیتا، دشمن دے خوف نو داخل کر دیتا۔ لوگوں اس مقام تے رک کے میں تواڈے نال ایک گل کرنا چاہنا، اج ملک پاکستان دے اندر معیشت دا کی حال ہے تسی بخوبی واقف ہو، ہر بندہ پریشانی دے عالم دے اندر ہے، پتہ نہیں کل کی ہوئے گا، غربت ہے، ہر بندہ مہنگائی دی کیفیت دے اندر ہے۔ اج ملک پاکستان دے اندر دشمن دا تسلط ہے، یہ پاکستان اندر فیصلے ہونے نے تے دشمناں دے کولوں پوچھ کے، یہ پاکستان اندر قانون بننے نے دشمناں دے کولوں پوچھ کے، پاکستان دے اندر دشمن دا تسلط ہے تے نال غربت تے معیشت ہے، معیشت برباد ہو چکی ہے تے وجہ کی ہے مینوں ایکو گل سمجھ آندی ہے، اللہ پاک فرماتے نے فکفرت بانعم اللہ، جڑا بندہ میریاں ناشکریاں کرے، جڑا بندہ میریاں نافرمانیاں کرے، میں حیران ہاں رب ذوالجلال دی قسم ہے، غریب بندہ تے غریب بندہ وقت دے وزیر اعظم دی بھیک منگن تے تیار ہو گئے نے کہ آؤ لوگوں فنڈ دیو، کدے کسے نام تے فنڈ، کدے کسے نام تے فنڈ، ایک کی وجہ ہے کہ ملک دے اندر ہو دا عالم ہے، غربت دی غربت ہے، مہنگائی ہے، ہر بندہ پریشان ہے۔ اللہ پاک فرماندا جڑی قوم تے جڑا قبیلہ، جڑا ملک تے جڑا وطن میریاں ناشکریاں کرے گا، اللہ پاک انہاں دے اندر غربت تے خوف نو مسلط فرما دیں گے۔ اللہ فرماتے ہیں وَإِذْ تَعَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اور میرے بھائی جان جے رب نے صحت دیتی ہے اللہ پاک دا شکر ادا کیتا کر، جے رب نے مال دیتا ہے تے رب دا شکر ادا کیتا کر، اللہ پاک نے ذاتی مکان دیتا ہے تے اللہ دا شکر ادا کیتا کر، جے رب نے گڈی سواری کوئی دیتی ہے تے رب دا شکر ادا کیتا کر۔ آئیے ایک حدیث سننا تے بات نو ختم کرنا چاہنا، امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، نبی پاک فرماندے نے قرآن پاک دے اندر ایک قوم تے ایک ملک دا ذکر ہے، قوم سبا دا تذکرہ، اللہ پاک نے قوم سبا دا تذکرہ فرمایا تے رب فرماندا ہے اے علاقہ ایسا ہے، ایک قوم ایسی ہے کہ جس مقام تے انہاں دا پنڈ ہے، جس مقام تے انہاں دا علاقہ ہے، دوہاں سیڈاں دی طرفوں پنڈ داخل ہوو تے دوجی سائڈ تو پنڈ چو باہر نکلو، اللہ پاک فرماندے نے دوہاں طرفاں تے باغ نے، پنڈ دے داخل ہوندیاں تے پنڈ دے نکل دیاں،
دعا طرفوں اللہ فرماندے نے جنتین دونوں طرف باغ ہی باغ نے بڑا خوبصورت پنڈ ہے بڑا خوبصورت علاقہ ہے بڑا خوبصورت ملک ہے جناب قوم سبا دا ملک سبا توجہ کرنا اللہ تبارک و تعالیٰ فرماندے نے کہ اس قوم نے بھی میری نافرمانی کی تھی قوم سبا نے انہیں میری نافرمانی کی تھی ناشکری کی تھی رب دی ناشکری کی تھی اللہ پاک فرماندے نے ایک رات نو ستے نے میں تیز ہوا تے پانی بھیجیا پورے پنڈ نو سراب کر دیتا پورے باغاں نو اجاڑ دیتا پورے باغاں دے اندر جناب اے صبح جاندے نے پھل لگے ہے باغ دے اندر کھجوراں لگیاں نے باغ دے اندر انگور لگے نے باغ دے اندر اللہ فرماندے نے اے توڑ کے کھاندے نے تے انہاں دے اندروں میں رب نے ذائقہ ہی ختم فرما دیتا میں انج بھی پکڑ لیندا وا جڑا بندہ نہ شکری کرے اپنے رب دا شکر کیتا کروا اذ تعزن ربکم لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید نبی پاک نے نا اپنے صحابہ کرام دے سامنے بنی اسرائیل دے 3 بندیاں دا تذکرہ کیتا نبی پاک فرماتے نے اے میرے صحابہ کرام جی یا رسول اللہ فرمایا اللہ پاک نے بنی اسرائیل دے 3 بندیاں نو ازمان دا ارادہ فرما لیا 3 بندیاں نو ازمان دا فیصلہ فرما لیا انہاں تیناں وچوں ایک بندہ کوڑی والا جدے جسم تے کوڑ نکلیا ہے جسم دا رنگت خراب ہو گئی ہے تے دوسرا بندہ او سر تو گنجا ہے او دے سر تے بال دا نام و نشان ہی کوئی نہیں تے تیسرا بندہ اکھاں چو انا ہے رب نے فرشتہ بھیجیا کوڑی والے کول کہ جا پوچھ کے آ او دی کوئی خواہش ہے کی چاہند ہے فرشتہ آیا کہنے لگا مینوں رب نے بھیجے ہے اللہ پاک پوچھ دینے تیری کوئی خواہش ہے جو پوری کر دیتی جائے تے کوڑی والا کہنے لگا میرا جسم خراب ہے لوگ میرے تو نفرت کر دینے میرا جسم تندرست کر دیتا جائے فرشتے نے جسم صحیح کروا دیتا رب نے رحمت فرما دیتی اللہ نے انعام فرما دیتا جسم جناب تندرست ہو گیا صحیح ہو گیا تے ایک اونٹنی رب نے عنایت فرما دیتی دوسرے بندے کول گیا جڑا سر تو گنجا ہے جدے سر تے ول چارے بال نہیں نے اندے کول پوچھیا تیری کی خواہش ہے کہنے لگا میرے سر تے بال نہیں لوکی مزاق بناندے نے میرے سر دے وال آ جان جناب وال درست ہو جان او دے سر دے وال بھی ٹھیک ہو گئے تے بال ٹھیک ہون تو بعد انہوں ایک گائیں عنایت کر دیتی گئی آگے فرشتہ چلیا اندھے کو لایا تے اندھے نو کہنے لگا تیری کو خواہش ہے اندھا کہنے لگا کہ اکھاں کوئی نہیں میرا تے پورا جہان ہی اندھا ہے میں دیکھ نہیں سکتا اے دنیا دے نظارے اے دنیا تے رب دے انعامات پیغامات میں نہیں دیکھ سکتا اکھاں درست ہو جان اکھاں درست ہو گئیاں تے نال بکری دے دیتی اندھے نو کافی وقت گزرن تو بعد رب نے فیصلہ کیتا جناب انہاں 3 بندیاں نو آزمان دا فرشتہ انسانی شکل دے اندر کوڑی والے کول آیا جدے جسم تے کوڑ نکلے آئے تے فرشتہ انسانی شکل دے اندر آ کے کہنے لگا اے اللہ دے بندے ایک وقت سی تیرا جسم خراب سی تے ہن تیرے کول مال دیاں فراوانیاں نے اٹھاں دے ریوڑ نے مینوں ایک اونٹنی دے دے میں سفر کرنا چاہنا اپنے علاقے اندر جانا چاہنا تے کوڑی والا کہنے لگا نا میں تے کدے بیمار ہوئے ہی نہیں میرا جسم تے کدے خراب ہوئے ہی نہیں تے اے جڑا اونٹنیاں دے ریوڑ ویکھ رہے ہیں تے اٹھ ویکھ رہے ہیں اے تے ساڑے پیو دادے دی کمائی ہے بڑیاں محنتاں کی دیاں جا نس جا کوئی سواری نہیں نکل جا فرشتہ دوسرے گول آیا تے دوسرے نو کہنے لگا ایک وقت سی لوگی تیرا مزاق اڑاندے سن تیرے سر تے کدے وال آئے ہی نہیں تے ہن رب نے رحمتاں کیتیاں نے تیرے سر تے بال نے تے نال گاواں دے ریوڑ نے گائیں جناب تیرے کو نظر آ رہی نے ایک بچڑا یا ایک گائیں مینوں دے دے کہنے لگا نا انج نہیں گائیں مل جاندی محنتاں کیتیاں نے کم کیتے نے جا چلا جا میں تے کدے بیمار نہیں رہا اندھے کو لایا تے اندھے نو کہنے لگا ایک وقت سی تیریاں اکھاں نہیں سن تیرے واسطے پورا
जहान अंदासी ते हुण रब ने रामता कीतियां ने बकरियां दे रेवड़ ने। एक बकरी अनैत कर दे, अंधा कहने लगा कोई शक नहीं, रब दियां बड़ी रामतां ने, अल्लाह दे बड़े ही फजल ने, रब दे बड़े ही करम ने। मैं ते अखां चो नबीना सा, रब ने अखां अनैत फरमा दित्तियां ते मेरे कोल माल दौलत नहीं सी, गुरबत ते फकरो फाके सन। ए बकरियां दे रेवड़ वाकई रब ने रहमत की थी। जा एक बकरी ले जा, जिस ते दिल करे ओ ले जा, जितनियां दिल करे ओ ले जा। फरिश्ता कहने लगा अल्लाह दे बंदे बकरियां लेवन आया नहीं, मैं ते तुहाडे तिन्ना साथियां वास्ते अजमैश बन के आया सा, इम्तिहान ले आया सा। तेरे दोनों साथी ना शुक्री करके फेल हो गए, तू रब दी रहमत ते यकीन करके अल्लाह दे इनाम ते नेमतां दा शुक्र करके पास हो गए हैं। मैं ते बकरी नहीं लेवन आया। लोगों जो मैं पैगाम देना चाहना, अपनी ज़बान ते ना शुक्र जुमले ना भुलिया कर। किसी बंदे नूं जदों पुछ लो ना, बस बंदियां दी आदत है, जदों पुछ लो वो तुहाडा की हाल है, ऐन जनाब किताब खोल के बह जाणगे, कोई हाल नहीं, हालो बेहाल हाँ। ते जनाब अपने अपने जुमले ने हर इलाके दे, कई बंदा कहणगे बस कम चल रहा है, कई कहणगे टांगा चल रहा है, कई कहणगे ज़िंदगी गुजर रही है। अल्लाह के बंदो, जब तुमसे कोई पूछे तुम्हारा क्या हाल है, अल्लाह की तारीफ़ों की लाइनें लगा दो, अल्हम्दुलिल्लाह, अल्लाह का फजल है, रब का शुक्र है, रब की रहमतें हैं। और जब तुम ये करोगे, अल्लाह अपने वादे की वादा खिलाफ़ी नहीं करता। रब फरमाता है ला इन शकरतुम ला अज़ीदन्नकुम, तुम मेरा शुक्र अदा करोगे मैं और ज़्यादा अता फरमाऊँगा। और शुक्र का पता है अरबी में एक लुगत वाले ने क्या माना किया है? शुक्र का माना कहता है कि वो जानवर जो कम चारा खाकर ज़्यादा दूध दे। शुक्र का माना एक अरबी लुगत वाले ने किया है कि वो जानवर जो कम चारा खाकर दूध ज़्यादा दे। क्या मकसद? बंदा जिस हालत में भी रहे, हालात चंगे रहे या मंदे रहे, इसकी ज़बान पर एक ही रहे, अल्हम्दुलिल्लाह, मुझ पर अल्लाह का फजल है, रब का शुक्र है। और एक आलिम के बारे में मैंने पढ़ा है कि वो बिल्कुल फटे कपड़े, ज़ख्मी जिस्म, बीमारी में लथपथ रास्ते में पड़ा था, मक्खियाँ उसके चेहरे पर जनाब घूम रही थी और कोई जनाब पुरसाने हाल नहीं था, लेकिन ज़बान हरकत कर रही थी। एक बंदा कहता है मैं पास से गुज़रा, मैंने सोचा शायद पानी मांगता होगा, शायद खाना मांगता होगा, देखता हूँ क्या मांगता है, ज़बान जो हिल रही है। कहता है मैंने कान करीब किया, उसकी ज़बान से अल्फाज आ रहे थे अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह। मैंने पूछा किस पर शुक्र अदा कर रहा है? कपड़े तेरे गंदे, जिस्म तेरा ज़ख्मी, मक्खियाँ तुझ पर लपक रही है, तू किस पर अल्हम्दुलिल्लाह शुक्र अदा कर रहा है? कहता है उस बंदे ने मुझे जो बात समझाई, शायद वो बड़े बड़े आलिम, बड़ी बड़ी किताबें, बड़े बड़े मदरसे मुझे शायद ना समझा सकें या ना सकते। कहता है वो बंदा कहने लगा मैं इस पे शुक्र अदा कर रहा हूँ, कपड़े पुराने हैं, जिस्म ज़ख्मी है, मक्खियाँ मुझ पर लपक रही हैं, मैं बीमारी की कैफियत और इस नौबत में हूँ, लेकिन मैं इस बात पर अल्हम्दुलिल्लाह कह रहा हूँ कि अल्लाह तेरा शुक्र है। ज़बान तो चलती है ना, अगर तू ज़बान भी बंद कर देता मैं तेरा क्या कर लेता। शुक्र अदा किया करो। असल में हमें बीमारी ये है कि हम ऊपर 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 वाले को देखते हैं। हुजूर ने ये नुस्खा बयान फरमाया कि अगर शुक्र अदा करना चाहते हो, शुक्र गुजार बनना चाहते हो, तो उन्जुरू इला मन हुवा अस्फल मिनकुम, अपने से नीचे वाले को देखा करें। हम ऊपर वाले को देखते हैं, मोटरसाइकिल वाला वो गाड़ी वाले को देखता है, गाड़ी वाला उससे ऊपर वाली गाड़ी वाले को देखता है, छोटे मकान वाला बड़े मकान वाले को देखता है, गांव वाला शहर में जाने की सोचता है, शहर वाला उससे बड़े शहर में जाने की सोचता है, उससे बड़े शहर वाला मुल्क से ही जान छुड़ाने को फिरता है, कोई दुबई में, कोई जनाब यूरोप में, कोई कहाँ जाना चाहता है। हुजूर ने फरमाया अपने से कम वाले को देखा कर,
गाड़ी वाला कभी मोटरसाइकिल वाले को देख के मोटरसाइकिल वाला साइकिल वाले को, साइकिल वाला इस पे शुक्र अदा करे कि कई लोग ज़मीन पर आजकल भी पैदल चल रहे हैं, फिर तुम शुक्रगुजार बन जाओगे। और एक और बंदे के बारे में मैंने किताब में पढ़ा है कि एक शख्स नमाज पढ़ने जा रहा था, पाँव में जूते न थे, पाँव में जूते न थे, ऐसे नमाज पढ़ने गया। दिल में ख्याल आया कि यार क्या नमाज पढ़नी है, मैं नमाज पढ़ता हूँ, अल्लाह के सामने सजदा करता हूँ, गुर्बत की ये कैफियत है, मेरे पास पहनने के लिए जूता ही नहीं है। कहता चलो नमाज तो पढ़ते हैं। वुज़ू करके मस्जिद में दाखिल हुआ, देखा तो एक बंदा नमाज पढ़ रहा था, उसके पाँव ही नहीं थे, पाँव कटे हुए, पाँव न थे। फौरन सजदे में वहीं धड़म करके गिर गया। कहता है अल्लाह तेरा शुक्र है, जूता नहीं दिया लेकिन पाँव तो दिए हैं ना। ओ अल्लाह के बंदो, दुनिया में ऐसे बंदे भी रह रहे हैं, ऐसे लोग भी ज़िंदगी बसर कर रहे हैं दुनिया में। अगर तुम्हें नहीं ख्याल आता, नहीं समझ आती, नहीं सोच आती और फ़िक्र नहीं पैदा होती, कभी लाहौर में, कभी बड़े शहरों में फुटपाथों पे लेटे हुए उन लोगों को देखा करो जिनको दुनिया जहान की खबर ही नहीं है, ना पाकीज़गी का पता, ना पाकी का पता, ना सफाई और तहारत का पता। और फिर इस मौसम में जो धुंध के मौसम अभी आ रहे हैं, सर्दी, यख सर्दी के मौसम, वो ऐसे ही वहाँ पड़े हैं। तो उनको देखकर अल्लाह का शुक्र अदा किया करो कि रब ने अक्ल भी दिया है, सेहत भी दी है, खाने के लिए रोटी भी दी है, रिज़्क़ भी दिया है, औलाद भी दी है, अपना छोटा मोटा मकान जो भी दिया, जितना कुछ आपके पास है उस पे अल्लाह के शुक्रगुजार बन जाओ। कोई गुर्दों का मरीज़, कोई दिल का मरीज़, कोई दिमाग का मरीज़। और इसलिए मैं कहा करता हूँ, हुजूर ने फरमाया था ना, आपकी बात तो ला शक और ला रैब है, आपकी बात में कोई शक शुबा नहीं है। आपने फरमाया था कि गाहे गाहे कब्रिस्तान जाया करो, आपको आखिरत की याद आएगी। और सुन लो, उसी के साथ साथ कभी कभी हॉस्पिटल जाया करो, और मुख्तलिफ़ शहरों में पागलों के हॉस्पिटल भी होते हैं, कभी कभी वहाँ चक्कर लगाया करो। आपको अल्लाह याद आएगा कि लोग दुनिया में कैसी कैसी ज़िंदगी बसर कर रहे हैं। कोई दीवारों के साथ टकरे मार रहा है, कोई हॉस्पिटल में बेडों पर बिलक रहा है सेहत के लिए, तंदुरुस्ती के लिए। हमारे पास सेहत भी है, खाने के लिए रिज़्क़ भी है, जनाब सब कुछ है, उसके बावजूद हम नाशुक्रे हैं। और नाशुक्री की कैफियत और अलामत ये है कि हम आगे से आगे, आगे से आगे, आगे से आगे बढ़ना चाहता है हर बंदा, ऊपर जाना चाहता है हर बंदा कि मैं फ़लाँ जैसा बन जाऊँ, मैं फ़लाँ जैसा बन जाऊँ। अल्लाह के बंदो, आप नबी पाक ने फरमाया कि अगर आपने से ऊपर वाले को ना देखा करो, नीचे वाले को देखा करो। और अगर किसी ऊपर वाले को देखना ही है तो किसी नेक को कभी देख लिया करो। कभी किसी ने किसी नेक इबादत गुजार को देखकर ऐसी हसरत और ख्वाहिश पैदा की है कि मैं ऐसा बनना चाहता हूँ, फ़लाँ आलिम, फ़लाँ मुहद्दिस जमात का वो इस कदर नेक है, उसके अज़कार ऐसे हैं, वो तहज्जुद पढ़ता है, मैं ऐसा बनना चाहता हूँ। नहीं, हर बंदा चाहता है। हमारी ख्वाहिशात ये हैं कि अगर एक टाउन बन जाए ना किसी इलाके में, अच्छा टाउन बन जाए, तो लोग धड़ाधड़ प्लाट ख़रीदते हैं, छोटे मोटे पैसे बेचकर, सोना बेचकर, जनाब चीज़ें बेचकर, घर का सब कुछ बेचकर, पैसे जमा करके प्लाट ख़रीदने की कोशिश करता है। और अगर उसी इलाके में अल्लाह का घर तामीर शुरू हो जाए और इससे पूछा जाए कि कोई हिस्सा डालना चाहता है, कहता है आपको पता है हालात दुरुस्त नहीं है। ये भी नाशुक्री है। भाई आपके पास जो है, जितना है, हस्बे तौफीक आप दे दें, कम दे दें, लेकिन अपने हालात पर झूठ तो मत बोलें कि हालात ठीक नहीं है। अल्लाह तो सुन रहा है। रब कहता है मैंने तेरे हालात ठीक किए हैं, तुझे सेहत दी है, औलाद दी है, घर दिया है, जनाब छोटा मोटा कारोबार दिया है, तुझे सब कुछ सवारी दी है। ये कहते हैं हालात ठीक नहीं है, फिर सुन रहा है अल्लाह भी। और अल्लाह फरमाता है वाला इन कफ़रतुम इन आज़ाबी लशदीद, अगर मेरी नाशुक्री के जुमले बोलेगा, नाशुक्री करेगा, फिर मेरा अज़ाब बड़ा सख्त है, मेरी पकड़ बड़ी सख्त है। दुनिया के पकड़े लोग छुड़ा सकते हैं, रब फरमाता है मेरा पकड़ा कोई छुड़ा सकता नहीं है। अल्लाह का शुक्र अदा किया करें हर हालत में।
سجدے میں نماز کے علاوہ بھی کبھی کبھی سجدے میں گر جایا کریں، 10 منٹ 15 منٹ سجدے میں رہ کر اللہ کی تسبیح بیان کر رب کا شکر ادا کیا کریں، اس کی تسبیح بیان کر کے اور اپنی زبان کو شاکر بنائے، شکارن نبی پاک نے فرمایا تھا رب جعلنی لک شکارن لک ذکارن لک رہابن، اللہ میں سب سے زیادہ تیرا شکر گزار بندہ بننا چاہتا ہوں، سب سے زیادہ ذاکر ذکر کرنے والا بننا چاہتا ہوں، سب سے زیادہ تجھ سے ڈرنے والا بننا چاہتا ہوں۔ لہذا انبیاء کرام بھی جو تھے وہ شکر کرنے والے، رب کا شکریہ ادا کرنے والے، اور نبی پاک بھی رب کا سب سے زیادہ شکر ادا کرنے والے، صحابہ کرام بھی، ائمہ کرام بھی اور محدثین بھی رب کے شکر گزار بندے تھے۔ ہمیں بھی ناشکری کے جملے اپنی زبان سے نہیں بولنے چاہیے، ہر وقت اللہ کا شکر ادا کرنا چاہیے۔ وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین۔